اشعار تانوں سنان واسطے دعوت دیاں گا۔ ساڑے بڑے ہی پیارے بھائی خطیب ابن خطیب محترم جناب حضرت مولانا احسان منظور صاحب حافظہ اللہ تعالی وہ تاڑے سامنے تشریف لے آندے نے اور مختصر انشاءاللہ تانوں بیان سناندے نے۔ اس تو بعد انشاءاللہ خطیب پاکستان شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تعالی جو کہ ماشاءاللہ تسی زیارت فرما رہے ہو، انہاں تو متصل بعد انہاں دا خطاب شروع ہو جائے گا۔ حضرت مولانا احسان منظور صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم۔ ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ ربی زدنی علما ربی زدنی علما ربی زدنی علما۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من یطع الرسول فقد اطاع اللہ۔ صورت کتنی پیاری، سیرت کتنی پیاری، سیرت کتنی پیاری ہے، سیرت کتنی پیاری ہے، ہیں اپنی آپ مثال، ہیں سارے پیغمبر آلہ نیری سا حضور دے نال، ہیں سارے پیغمبر آلہ نیری سا حبیب دے نال۔ کوئی بستیاں تے شہران دا نبی، کوئی بستیاں تے شہران دا نبی، میرا سونا نبی دو جہان دا نبی، میرا سونا نبی دو جہان دا نبی، مشرق دا نبی مغرب دا نبی، سارے جگ دا نبی سونا رب دا نبی۔ بلند آواز نہ کہو سبحان اللہ۔ کوئی بستیاں تے شہران دا نبی، میرا سونا نبی دو جہان دا نبی، مشرق دا نبی مغرب دا نبی، سارے جگ دا نبی سونا رب دا نبی۔ بے مثال نبوت ہے، بے مثال نبوت ہے، او دی شان بلند و بالا نیری سا حضور دے نال۔ تے کیتا کہ آگے گہ کر دے نبی جدی پیش کوئی، او پیش کوئی اج پوری ہوئی، آیا بن کے ہاتھی امت دا، گیا بیت زمانہ ظلمت دا، مٹ گئے شرک دے اندھیرے، ہویا چار چفیرے اجالا نیری سا حضور دے نال۔ تو میرے ابو جی نے اپنی جھٹکی زبان دے اندر حد مکا دی تھی، سونے دے پانی نہ لکھن والے الفاظ فرماندے نے منظور جی دا پروانہ ہے، منظور جی دا پروانہ ہے، سارا جگ جس دا دیوانہ ہے، سارے نبیاں دے وچوں یگانہ ہے، جنوں جان دا سارا زمانہ ہے، جس نے ہوش تو پلانا ہے سانو جام دا سونا پیالہ نیری سا حضور دے نال، ہیں سارے پیغمبر آلہ نیری سا حضور دے نال۔
رب العالمین نے اپنے نبی دا تعارف کروایا بات مکمل کریے انشاءاللہ العزیز اللہ تعالیٰ میرے ابو جی نو عزت والی صحت والی ایمان والی تندرستی والی سلامتی والی لمبی زندگی عطا فرمائے اللہ تعالیٰ علماء دی قدم قدم تے حفاظت فرمائے اللہ تعالیٰ دین دا بول بالا فرمائے رب العالمین فرمانے نے بسم اللہ الرحمن الرحیم من یطیع الرسول فقد اطاع اللہ جن نے میرے رسول دی اطاعت کی تھی انہیں میں اللہ تعالیٰ دی اطاعت کی تھی انہیں اس اللہ دی اطاعت کی تھی جس اللہ نے ان دے واسطے جنت نو تیار کیتا انہیں اس رسول دی اطاعت کی تھی جس رسول نے انہوں جنت دے اندر لے کے جانا ہے رب العالمین فرمانے نے میرے رسول دی اطاعت کرنے والا ڈائریکٹ میں اللہ دی اطاعت کرنے والا اور اللہ اور اس دے رسول دی اطاعت کرنے والا دنیا اندر بھی کامیاب ہے قبر اندر بھی کامیاب ہے آخرت اندر بھی کامیاب ہے تے دعا کرو ہاں اللہ تعالیٰ سانو موت آن تک سونے رسول دی اطاعت دی توفیق عطا فرمائے یہ تے اللہ دا فیصلہ ہے تے اللہ دے نبی دی بات سنو تے بات مکمل کریے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم بولے آپ نے اپنے لب مبارک کھولے بدر منیر نے موتی رولے فرمایا میرے صحابہ جنہیں میں محمد دی نافرمانی کی تھی صلی اللہ علیہ وآلہ وسلم گویا انہیں میری نہیں نافرمانی کی تھی کیونکہ میں اپنی ذات واسطے کدی کسی نو نہیں کیا میں کہنا وا نماز پڑھو اللہ واسطے قرآن پڑھو اللہ واسطے جہاد کرو اللہ واسطے صدقہ کرو اللہ واسطے خیرات کرو اللہ واسطے عبادت کرو اللہ واسطے ذکر کرو اللہ واسطے نیکیاں کرو اللہ واسطے فرمایا جن نے میں محمد دی نافرمانی کی تھی انہیں غرور کیتا تکبر کیتا یعنی انہیں اپنے رب دی نافرمانی کی تھی فرمایا اللہ اور اس دے رسول دی نافرمانی کر کے جنت تے دور دی بات ہے کوئی بھی شخص جنت دی خوشبو بھی پا سکے گا فرمایا میری نافرمانی کر کے میری نافرمانی نہیں کی تھی میرے خدا دی نافرمانی کی تھی تو اس خدا نے کدی جنت نہیں دینی جن دی نافرمانی کریے تو اس نبی نے کدی جنت اندر نہیں لے کے جانا جن دی نافرمانی کریے دعا کرو اللہ سانو موت آن تک ہر لمحات دے اندر سونے دی اطاعت دی توفیق عطا فرمائے قرآن سنو حدیث سنو تے آخری لفظ ابو جان دے بڑے پیارے فرماندے نے جی دی قسمت وچ قرآن تے حدیث ہو گئی بخش رب نے گناہ سمجھو عید ہو گئی بلند آواز نہ کہو سبحان اللہ کہ سارے مجمع جو بڑا پاپی میں ہی ہاں جڑا تہاڈے سامنے کھلوتا کہو سبحان اللہ جی دی قسمت وچ قرآن تے حدیث ہو گئی بخش رب نے گناہ سمجھو عید ہو گئی تے بڑے پیارے لفظ ابو جان دے فرمانے نے مومن یارو سارے وچ جنت دے جان گے اللہ اسی اتھے جنہیں موجود ہیں ساڑی اس محفل نو قبول فرما کے ساڑے واسطے جنت دا ذریعہ بنا جنہ تے جانا نا جنت تے چو بول دے رہن تو جنہ دا دوجی سائر تے جان تے ارادہ ہے چپ کر کے بیٹھے رہن کوئی ٹینشن نہیں بڑے پیارے الفاظ مومن یارو سارے وچ جنت دے جان گے حوضوں تو پانی نبی پاک پلان گے مزہ آئے گا جدوں سونے دی دید ہو گئی بخش رب نے گناہ سمجھو عید ہو گئی تے کہندے نا بابی سونے نبی دی شان نہیں بیان کر دے کہندے نے آ سون کوئی ایک بستی دی طرف نبی بن کے آیا کوئی ایک علاقے دی طرف نبی بن کے آیا کوئی ایک ملک دی طرف نبی بن کے آیا تے منظور گناہگار نے ترجمہ کیتا ساڈے نبی میرا نبی لوگو سارے جگ دا امام میرا نبی لوگو سارے جگ دا امام سارائی جہانوس سونے دا غلام کائنات لوگو جس دی مرید ہو گئی بخش رب نے گناہ سمجھو عید ہو گئی
سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا بات ہے،